بھا جی، ساڈی کمیٹی ولوں اعلان آ کہ مہربانی کر کے آہ جیہڑے بن بلائے مہمان بیٹھے آ سٹیج تے، تھلے آ جاؤ۔ بڑی مہربانی، عزت اپنی اپنی ہتھ چ ہوندی آ۔ مہربانی، تسیں ویر آ ساڈے بھرا، لیکن جیہڑے باہروں مہمان آئے اوہناں واسطے کرسیاں لگیاں۔ جناب ساڈے اج دے مہمان میاں سہیل، پی او ڈی پی او وہاڑی، جناب میاں سہیل صاحب، ویلکم جی آیاں نوں ساتھ، بسم اللہ۔ اوہناں دے نال ڈاکٹر محمد اشرف سردار صاحب، چوہدری سجاد دین گجر، بڑی مہربانی۔ ملک رفیق صاحب ڈی پی او جناب، اوہ وی ایتھے پہنچے۔ امان اللہ الیکٹریشن، بابا رمضان صاحب، جناب چوہدری، بڑی مہربانی، شکریہ۔ جناب ڈاکٹر محمد اشرف سردار صاحب، اوہناں ولوں 1000 روپیہ برائے اناؤنسر میرے واسطے، بڑی مہربانی، شکریہ، thank you جی۔ اور آہ چھوٹا جیہا بچہ بھا جی بہاولپور دی سرزمین توں، ماہد ایہدا ناں، چھوٹا جیہا۔ ناکا پھر کے دیکھ لو، ایہدے نال دا شربتناک بادامی نک، گندے نک پیا وے۔ ہیلو، ہیلو، ہیلو۔ لو جی، ویرے اک واری تاڑی مارنی اے ایس بچے واسطے۔ بڑی مہربانی، شکریہ جناب۔ ساڈے ویر میاں سہیل صاحب، پی او ڈی پی او وہاڑی، اوہناں دا ڈاکٹر محمد اشرف سردار صاحب، میاں محمد رفیق۔ Hello, hello, hello. لو جی، دوویں ٹیماں دے وچ آ گیا میدان دے وچ جنگی گھوڑا، صدقے جاواں، مزمل بوٹا 72 گجا، اوہدے نال عتیق پاوا، رانا ارسلان، اوہدے وچ ایس میدان دے وچ راجہ عاصم، چڑھدی ریس دا نوجوان جافریاں دے وچ بہت ہی اچا اچا نام ہوندا۔ رانا بھولا وی آ گیا وچ گراؤنڈاں دے۔ دنیا کبڈی دے تگڑے جافریاں دے وچ ملک زکا، عمران گل، عتیق پاوا، اویس کنگ، عاصم راجہ۔ ہیلو، ہیلو۔ زندہ باد جی۔ لو جی، ایس بچے واسطے اک واری کلیپنگ کرنی آ، آخری واری۔ زندہ باد جی۔ لو جی، ماہد منڈا ایس وچ گراؤنڈ دے اپنی جملہ سنگھ دا پلیئر آ۔ بابا رمضان صاحب، بڑی مہربانی، شکریہ جناب۔ امان اللہ الیکٹریشن صاحب، ملک رفیق صاحب، ڈی ایس پی، اور اوہناں دے نال جناب ساڈے ویر ملک محمد افضل صاحب، اوہناں دے نال چوہدری شہزاد اسلم، ملک محمد رفیق، D S P patrolling police, بڑی مہربانی، شکریہ جناب۔ ڈاکٹر محمد اشرف سردار صاحب، چوہدری سراج دین گجر، بڑی مہربانی، شکریہ جناب۔ اور اوہناں دے نال ساڈے ایس میلہ مالکان چولان چوہدری تیمور اسلم فرام جرمنی، چوہدری عرفان اسلم، ہیلو، ہیلو، عرفان اسلم، جناب بابا مستانہ صاحب، بڑی مہربانی۔ چوہدری سراج دین گجر سب انسپکٹر، اوہدے نال آ چوہدری شہزاد اسلم، اوہدے نال آ ساڈا وی چوہدری وکی دبئی والا، اوہدے نال آ چوہدری محمد بی اکبر وکی، چوہدری وسیم ساؤتھ افریقہ والا، اوہدے نال آ چوہدری رؤف ساؤتھ افریقہ والا، چوہدری وقاص ساؤتھ افریقہ والا، بابا رمضان، چوہدری نوید سعودی عرب والا، چوہدری رحیل ایئر فورس والا، چوہدری ابو ذر جٹ، چوہدری ارسلان، چوہدری عمر، چوہدری مدثر، چوہدری سمی بورے والے توں ساڈا ویر پاؤنا، چوہدری انعام اللہ اور ایس ٹائم چوہدری اقبال، چوہدری حمزہ، چوہدری احد عصمت خان، اوہدے نال چوہدری علی رمضان، چوہدری صفی، ایہناں ویراں دا اج دے ساڈے پریاں تے پردھان، ساڈے مکھ مہمان، ساڈے چیف گیسٹ، ساڈے میلہ مالکان جناب چوہدری تیمور اسلم صاحب، بڑی شکریہ جناب۔ بابا رمضان صاحب ساڈے واسطے۔ واسطے اوہناں نے 500 روپیہ بھرا اناؤنسر میرے واسطے پہنچایا۔ بابا رمضان صاحب، تہاڈے پیار دا، تہاڈیاں محبتاں دا، تہاڈیاں پریتاں دا شکریہ۔ جناب ساڈے جناب چوہدری ڈاکٹر محمد اشرف سردار صاحب، اوہناں ولوں 1000 روپیہ بھرا اناؤنسر میرے واسطے، بڑی مہربانی، شکریہ جناب، thank you جی۔ زندہ باد جی۔ جناب ساڈے میلہ مالکاں جناب چوہدری تمورا، ساڈے میلہ مالکاں جناب چوہدری تمورا، ساڈے میلہ مالکاں جناب چوہدری تمورا ولوں 1000 روپیہ بھرا اناؤنسر میرے واسطے، بڑی مہربانی، شکریہ جناب چوہدری تمورا اسلم صاحب۔ تہانوں اس طرح مہربانی، شکریہ، تسیں ساڈے ویراں دا مان رکھیا۔ ساڈے اج پھلاں ورگی اسلم جرمنی، چوہدری عرفان اسلم، بابا مسجد میدان ہون لگا شروع، فوجی اصغر کھڑا، 72۔ صدقے جاواں، اج میدان دے وچ عتیق پاوا، اوہدے نال آ بلا گجر، اوہدے وچ اویس کنگ کیالے والا۔ صدقے جاواں، دنیا کبڈی دیاں کندھاں تھم کھڑے آ اس میدان دے وچ۔ اودھرلے پاسے وی ویکھاں گے عاصم راجہ۔ ایہہ ہے بھا جی، اک واری جیہڑے پلیئر پسند آیا جی سارے گراؤنڈ دے وچ۔ ہائے ہائے، دوسرے پاسے ویکھ میدان دے وچ کبڈی دا ساجد گجر۔ نویں نویں شادی ہوئی آ بھائی نفیس گجر صاحب، اللہ پاک سلامت۔ کلب کیپٹن وقاص گجر 76 والا، چوہدری جہانگیر گجر پریزیڈنٹ سبزی منڈی والے، چوہدری امجد مہر صاحب زندہ باد جی، میلہ مالکان، چوہدری تمور اسلم جرمنی، چوہدری عمران عرفان اسلم، بابا مستانہ، بڑی مہربانی، شکریہ۔ لو جی، وچ میدان کبڈی پاؤن واسطے بالکل تیار۔ اک واری مارو تاڑی میدان دے وچ۔ وقاص مغل کہندا، میں بلا تیز ہوا دا نئیں، تیری چنی نال لے جاؤں گا۔ میرے پچھے پچھے نسے گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ ہلکا جیہا ہتھ ٹچ کیتا جی۔ عاصم شیراں دے شیر پت نے پوائنٹ کرن واسطے وادھا اپنی ٹیم دے کھاتے جوڑ ہویا۔ پوائنٹ ریڈر دے کھاتے، سجادہ کبڈی کلب اور دوسرے پاسے پاک انصاف کبڈی کلب، جہانگیر گجر۔ کبڈی پائے گا سعد اللہ جٹ کہ جگ چ جہان جنا زور مترو، جت کے نئیں جاندا کوئی ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں کہ میں تیرے اتے شرطاں نے لا رکھیاں۔ اج ویکھ جرمنی دا سردار بیٹھا کبڈی ویکھن واسطے، اشرف سردار بیٹھا، اج بیٹھا چوہدری عرفان، چوہدری امجد مہر بیٹھا، عاصم راج سلطان اور عاصم ویر ساڈا وقاص مغل ویرے سٹیج، ساڈا وقاص مغل ویرے سٹیج تے ویکھے جانا میچ۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر کبڈی دا ایس ٹائم گیا ہیرا نفیس گجر، ٹائیگر آف سمندری نوں ہتھ لایا اور بابا دنیا کبڈی دا بہت تگڑا جاپھی جوڑ ویکھ کے، جنگی گھوڑا تے پاوا، جنگی گھوڑا تے پاوا، اے جنگی گھوڑا۔ دیکھیں میدان دے وچ فوجی اصغر، فوجی اصغر صاحب کہ صبح دی پاک ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندے راہ ورگے، تہانوں بھلیے وی تے کہ بھلسی یار بڑے نیں، ایویں بھلسی یار بڑے نیں۔ اودھر ویکھ کبڈی ویکھ میدان دے وچ، اک واری فیر ہیرے نوں ہیرا ڈکوگا۔ پاک انصاف تے سجادہ کبڈی کلب۔ میدان دے وچ آؤندا ہویا جوڑ ویکھ کے جپھا ہوئے گا۔ چنگم دند گال دے سارے۔ آ گیا وچ میدان دے عمران بلا گجر، بلا گجر تے ایس سمیں، ہائے ہائے رانا بھولا۔ دیکھدے آں میدان دے وچ پوائنٹ ہو گیا رانے بھولے دا۔ پوائنٹ ایس ٹائم اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا کھڈاری۔ چل وی سوہنیا سجنا، دل ویکھ ویکھ نئیں رجنا۔ ودھ دل دیاں دھڑکاں ہونیاں، ساناں دیاں ٹکراں ہونیاں۔ پوائنٹ ہو گیا ریڈر نفیس گجر نے ڈکنے دی ٹرائی کیتی ہے، لیکن پوائنٹ اپنی ٹیم۔ مرلی کے کھڑے میدان دے وچ عتیق پاوا، چار جاپھیاں دے جٹاں دا پت شاہی۔ دیکھیں میدان دے وچ اویس کنگ، جٹ نوں جٹ لگا۔ اے ہے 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 ہے۔ جوڑ ویکھ کے، جوڑ ویکھ کے، چوہدری تنور اسلم، چوہدری امجد ہے۔ بلے بلے، چوہدری عرفان، بابا مستانہ پوائنٹ۔ ہائے، تاڑی مارنی ہے تے فوجی اصغر واسطے۔ زندہ باد فوجی اصغر صاحب، ایہہ اج دے ویلے دی نرگس آ، صدقے آواز آ۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ پیندیاں کبڈیاں، مل مورے ہوئے اج بابا رب راکھا سرکار دی دھرتی تے پین ڈیاں کبڈیاں۔ ایہہ ساجد گجر کلوز فائٹر کھڑا، لیکن ہتھ ٹچ کیتا ہے۔ خالی پتل دا اشارہ کہ پوائنٹ ریڈر دے کھاتے جا جڑیا ہے۔ پوائنٹ ایس ٹائم ریڈر اپنی ٹیم دے واسطے جوڑدا ہویا۔ چل وی جنگی گھوڑیا۔ اویس جٹ کیالے والا کہندا ڈکوں گا، لیکن گل سماں گل ویلے تے گئی ہے، لیکن پوائنٹ ہو گیا ریڈر کھاتے۔ پوائنٹ ایس ٹائم ریڈر اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا، اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ چار دی آ ویر لگا ہویا، ڈکنے دی پوری ٹرائی کردا ہویا، لیکن ویکھیں ہتھ قریب۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ پوائنٹ ایس ٹائم ریڈر اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ چل وی سجنا ویکھ کبڈی پین واسطے اک واری فیر میدان دے وچ عاصم راجے نال ٹکر کروگا۔ چھڈیا، لیکن ریڈر وی اپنے استاد تے مان کردا ہے، اپنے ماں باپ تے مان کردا ہے، اپنے ماں۔ کبڈی دے منڈا جہانگیر گجر نے سدیا، تاڑی مارو یار، صدقے جاواں۔ بلے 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 ریڈرا، صدقے جاواں۔ بلے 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 ریڈرا۔ پوائنٹ جیہڑا اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ محمد عمران محمد۔ عمران بھلا پاکستان چودھری جہانگیر گجر دے آس جنوں دیوے۔ ایہہ ہوندیاں کھیڈاں، کھیڈ ہوندے آ۔ ایہہ ایدھر فوجی اصغر دا اشارہ۔ اج دے ساڈے پروہنے، ساڈی پریاں دا پردھان، ساڈے مکھ مہمان جناب چودھری تیمور اصغر، بڑی مہربانی، شکریہ جناب محبتاں دا۔ چودھری امجد مہر دے سدے تے اج ویر آئے ہوئے، چودھری مقدر حسین تے چودھری علی حیدر، بھتیجے چودھری ایس ٹائم تیمور اصغر دے، چودھری عرفان حسن صاحب، بابا رمضان صاحب، چودھری سراج دین گجر، مار کبڈی دے بارے تے راجپوت برادری نال بلانگ کردا، ناں ہے منڈے دا رانا، اوہدا ناں اپنے استاد دا کڈھیا، ناں اپنے استاد دا کڈھیا۔ ٹیم دے ہتھ پنجابیاں کرے وچ گراؤنڈ دے، اپنے شیراں نوں کھڈان واسطے وچ گراؤنڈ دے آیا۔ اج چودھری مہر کھڑا وچ گراؤنڈ دا کردا ہے۔ چودھری تیمور اسلم، ساڈے اس علاقے دیاں چندراواں، ساڈے اس علاقے دیاں پگاں، ساڈے تے ایتھے اللہ پاک ایہناں تندرستیاں دیوے، اسے طرح کبڈی دے گراؤنڈ آباد رہن۔ اج بابا میلہ رب راکھا سائیں سرکار دی دھرتی تے ہون والا۔